پیغمبر پاک صلی الله علیه وسلم د خلی مبارک نه راوتلی خبرې دا د قرآن تشریح ده. نن خو مسلمان دی حد ته لړو چې هغه وایي چې روایات او احادیث ټول ایرانی سازش دی. زوام د هغې بطلان د محمد مصطفی په دې حدیث کې پروت دی چې ایرانیان او شیعگان هغه قبر فرسته طبقه ده. اور امیر المؤمنین فی الحدیث امام بخاری رحمت اللہ علیہ اغا حدیث روڑی چاگا دا ہر ایرانی پا سر باندے گزار دے. کچری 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 بالفرض والمحال دا دا احادیث و ذخیرہ دا بخاری و مسلم دا دا ایران پیداوار وے. دیکھے بدا سیدنا ابو بکر صدیق پا فضیلت بابونا قائم شوی وی کچری دادو ایران پیداوار وے. پدی بدا امیر المؤمنین سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ پا فضیلت و پا مناقب و بابونا قائم شوی وی. داد دی دلیل دے چھ امام بخاری و امام مسلم و دے محدثینو رض و شپن ندی کتلے اور سحر و بیگائے محنت کردے دے دا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا احادیث و اغا ذخیرہ منترا کردے دا کمچ دا اللہ دا کتاب تشریح دا. اور یو بلی خبری طرف تا اشارہ در کون چھ اللہ سبحانہ و تعالی پا دی امت مسلمہ کی دا سے خلق پیدا کرل چھ یو منگلت روایت چھ چا دا اللہ دا پیغمبر پا لمن داغ جوڑ کرو اللہ امام دار قطنی پیدا کو. اللہ سبحانہ و تعالی امام بخاری و امام مسلم امام ابو داود شیخ الاسلام حافظ ابن قیم شیخ الاسلام حافظ ابن تیمیہ رحمت اللہ علیہ اندر رجال پیدا کرل او اغا خلقی دا سے پڑا گکرل لکا غلچ معاشرہ کے معلوم وی چی دا دا محمد الرسول اللہ حدیث تے اور دا پہ خلقو دا زان میں جوڑ کری دی. دیکھیں دا مزید تحقیق گنجائش پریخ نہ دے دین و ذخیرت احادیث و امت مسلمت پاک و صفا میں لو شویدہ. بہرحال اخبر خبر ترازم چھ دا دا پیغمبر فاک صلی اللہ علیہ وسلم حدیث دا قرآن تشریح دا فرمائی لعن اللہ الیہود والنصارى